جڑتی نوجواناں دا سردار اچھی آکو سبحان اللہ یاد میرا حسین جنتی نوجواناں دا علامہ قاری ناظم نوری صاحب اور قبلہ حضرت صاحب ہے سارے میرے سر دا تاج نے منو ایک گل دسو او جڑے آپ جنتی نوجواناں دے سردار ہون انہاں یزیدیاں کولوں پانی منگنا سی کیوں جی اج لوکی کہندے نے 4 دن پیٹ کے تے کہندے نے واہ بھائی واہ سی حسینیاں ایتھے ایک عقیدے دی گل کردے ہاں ناراض نہ ہونا میں الحمدللہ المدینہ تے یوٹیوب والیاں تقریراں نہیں کدی کیتیاں رٹ کے گل کر رہے ہاں اس ٹائم لے آدے تھے نبی پاک دے دیوانے ہو ہم محرم چڑھ گئے نے نا لوکی کارے کپڑے پا کے دو دیاں سبیلہ لا کے تے ایسن بھائی پہلا کی کر دینے حضرت ابو بکر صدیق کون حضرت ابو بکر اچھی بولیا جے ابو بکر اور حضرت عمر فاروق حضرت امیر معاویہ ماذ اللہ سمہ ماذ اللہ گالا کر دین برا پلا کہن دین اور کی کہنے نا جی وہ صحابہ حق کھا گئے کی کھا گئے حق کھا گئے حق کھا گئے او پھر اگو ذاکر اندہ حق کھا گئے تو سارے روڑا شروع کر دیتے ہیں پھر وہ تو اڈا پہلے یہ تو سنو بھی حق ہونا دا ہے نہیں سی کہ نہیں سی ہے حضرت شریف فرمانے میں نے ایک گل دسو جیڑے پوری کائنات دے وارث ہون پوری کائنات انہاں دے صدقے بنی ہوئے معاذ اللہ صحابہ اونے جنہاں نے ساری زندگی اہل بیت دی غلامی دے اندر گزاری ہے تے صحابہ نے تے مولا علی نے اور اہل بیت نے ایک دوجہ کو رشتے لے بھی نے تے دیتے بھی نے میں نے ایک گل دسو جرے رشتے لین تے دین تسی انہاں آکھنا کہ رشتے لے کنے حضرت ابو بکر صدیق دی بیٹی حضرت اماں عائشہ تو صدیقہ مومنہ دی ماں اے نبی پاک دی بیوی ہے اور جنہ رشتے لے نے انہوں نے حق کھانا سی انہوں نے یا جنہ نے دیتے نے انہوں نے حق کھانا سی آئیے حضرات میں صدقے جاواں ایک بندہ میں نواندہ میں مومن ہوں کیا مومن میں کہتا ہوں کہ میں مومن ہے اندہ جناب ساری کانڈ چھلی گئی ہے پیٹے پیٹ کے اجنی مومن ہوئے میں کہا دلیل ہے اے دلیل نہیں آجا اللہ دے قرآن کو لو پوچھنے یا مومن کون ہے میں توڑے تے بڑا خوش ہاں میں توڑے تے راضی ہاں مزے نال گالو سنو حوصلے نال آئیے حضرات میں صدقے جاواں اللہ دا قرآن کہتا ہے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم قرآن کہتا ہے مومن ہوئے جڑا نبی نو اپنی جان تو نیڑے مندا ہے مومنوں وازواجہ امہاتہم اور قرآن کہندے مومنوں جڑا نبی دیاں بیویاں نو اپنیاں ماواں مندا ہے اپنیاں ماواں مندا ہے تے جڑا نبی پاک دیاں ماواں دے بارے انہاں دے گھر والے دے بارے گالاں کڈے اور بکواس کرے ساڈا نہ اس پیر نال تعلق ہے تے نہ اس مرید نال تعلق ہے ساڈا عقیدہ سن لو اسی محفل کس واسطے سجائی اسی انہیں پیسے کیوں لائے حضرت صاحب نو بلایا علماء نو بلایا میرے نر والو کیوں بلایا کوئی مقصد ساڈا کی ہے اسی الحمدللہ سنیاں سنی کسے کہتے ہیں جو نبی کے صحابہ کا بھی نوکر ہو نبی کی ازواج کا بھی نوکر ہو اور نہ کسے ولی دا منکر ہوئے تے نہ کسے نبی دا منکر ہوئے تے جڑا اے آکھے کہ نبی مر کے مٹی ہو گیا ہے جڑا اے آکھے جماعت علی شاہ کو نہ منگو چورا شریف نہ جاؤ داتا صاحب نہ جاؤ ساڈا اس بندے نال تعلق تے مل کے کہنا جارا عظمت کیا بات ہے تواڈی عظمت آل نبی بھولنا جانا کیا بات ہے نوجوان اللہ تیری مانو سلامت رکھے اللہ تیری جوانی سلامت رکھے عظمت آل
نبی بھولنا جانا لوگوں ادھر میرے دیکھو دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں اللہ یا رسول یا علی زندہ اللہ زندہ اللہ زندہ اللہ زندہ باد اللہ تعالیٰ میرے بھائی نے نعرہ لایا ہے ساہ کٹوایا انہوں ترس آ گیا ہے تو اللہ انہوں مدینے لے جائے اور ادھا ذوق ویکھو میں ہن ہولی جی نعرہ لانا ہے تو ذرا ایماندار نال جواب دینا بزرگ میرا سر دا تاج نے نوجوانوں نو کہہ رہے ہیں مولا علی پاک دا نعرہ لانا ہے تے صحابہ دی شان دا نعرہ لانا ہے تے مسجد دیاں کندھاں دے وچوں آواز آوے نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ تحقیق حق چار یار نعرہ تحقیق نعرہ حیدری سنو ذرا توجہ نال میرے امام نے پانی نہیں منگیا میرے امام نے پانی علی اکبر گئے نے 18 سال دا پتر ہوئے آکھیا بابا جان منو اجازت عطا فرماؤ آکھیا پترا نا تیرا چہرہ میرے نانے دے نال ملدا ہے تیرا چہرہ میرے نانے محمد دے نال ملدا ہے اگر تو چلا گیا آئیے حضرات میں صدقے جاواں علی اکبر ذکر دینے بابا منو جان دی اجازت دے دیو فرمایا پترا نا اوہ میرے نانے دیئے تصویریں میں جدو تینوں وینا منو میرا نانا یاد ہوندا ہے میں کتاباں دے اندر پڑھے آئے ٹھیک ہے بالکل صرف آواز دے دے اور چھیڑنا نہیں آئیے حضرات میں صدقے جاواں میرے امام علی اکبر دی شکل چہرہ مبارک نبی پاک دے نال ملدا ہے اوے حسن صاحب اور دیگر سرجال والیو اللہ تواڈا ایک ایک روپیہ قبول فرمائے اللہ تواڈیاں ماواں نو سلامت رکھے ذرا سینے تے ہاتھ رکھ کے گل سنیا جے المدینے دے لوگ کدی کدی نبی پاک دے وصال تو بعد جدو میرے آقا دا وصال ہویا ہے نبی پاک دے وصال تو بعد اوے مدینے دیاں لوکاں نے آ جانا آ کے عرض کرنی حسین ذرا اپنے علی اکبر نو باہر لے کے آیا جے لوگاں نے کہنا کی گل ہے انہیں آکھیا بڑے دن ہو گئے نے نبی دی زیارت نہیں کی تھی جدو علی اکبر وینے آ سانو نبی بڑے یاد آندے نے ہائے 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 اوہ ادھی رات گزر گئی ہے جڑے بول دے پیو یقیناً تواڈیاں ماواں نے اے دودھ پلان لگیاں حسین دیاں لوریاں دیتیاں نے اے ادھی رات گزر گئی ہے یا اللہ تینوں علی اکبر دی شہادت دا واسطہ ہی جننے بندے بیٹھے نے انہاں نو کر جان تو پہلے پہلے اے میرے نبی پاک دا راتی سون خواب دے اندر چہرہ نصیب فرما دے یا اللہ میں دعا کرنا علی اکبر دی شہادت صدقہ اے نوجوانہ دیا نسلہ دے اندر بھی عشق حسین عطا فرما سنیے ذرا توجہ دے نال میرے حسین نے فرمایا وے پترا بے شک تو میرا پتر ہے لیکن تیری پھوپھی زینب تیرے نال بڑا پیار کر دیئے آج بھی پھوپھیاں نو اپنے پتیجیاں نال بڑے پیار ہوندے نے ہونا پھوپھیاں نو پچھوں جنہ دے پتیجے جوان ہوندے نے آج بھی پھوپھیاں کہندیاں نے حافظ صحیح صاحب تو لے کے ایسے تو لے کے آخر تک میری کل دا جواب دینا جدو پتیجے جوان ہو جاندے نے پھوپھیاں کہندیاں نے میں اپنے پتیجے دے ویاہ تے گانا آپ بننا وے پھوپھیاں کہندیاں نے میں اپنے پتیجے دو دولہ بناواں گی واہ علی اکبر جدو زینب دے کول آئے نے پھوپھی دے سامنے ہاتھ جوڑے نے پھر ہو کے فرماندے نے ذکر دے نے پھوپھی جان علی اکبر
اکبر نے تواڈے کولوں منگیا تے کچھ نہیں وے پترا کدی مدینے منگ دو وے پترا تیری زلف دو جگ قربان کر دیندی وے تیری پھپھی اج کربلا وچ کھلوتی آ اج مدینے نہیں کھلوتی پر منگتے صحیح کی منگنی آکھیا پھپھی جان میں کربلا دے وچ جان دی اجازت لین آیا آکھیا وے میرے وفادار بھتیجیا اے ویکھ میرے اونو محمد دو ننے ننے لاشے نے انہاں دا وچھوڑا نہیں پیا بولدا انہاں دا صدمہ نہیں پیا بولدا وے پترا میں تینوں جان دی اجازت کیویں دے دیواں میں جدوں تینوں وینیاں مینوں میرا نانا بڑا یاد ہوندا ہے یہ حضرات 3 دن نے دریائے سید ہویاں سب دیاں خشک زباناں وہ پھر بھی ود جانا دتیاں انہاں غازی شیر جوانا علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ایک ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے حضرات میں صدقے جاواں میں علماء کو دعا لینی ہے میں کوئی علامہ فاما نہیں میرے نال وڈے نے میں دعا لینے آواں تسی بھی میرے نال اللہ وہ مسافراں اے مسافر دی دعا بڑی لگدی ہے مسافر کو دعا لے لو یا اللہ جڑا اچھی بولے کربلا دی زیارت نصیب فرماوے سبحان اللہ اچھی کہہ دے ذرا آئیے حضرات علی اکبر خیمے دے میں آکے الغرض پھپھی نے اجازت دے دیتی ہے علی اکبر خیمے دے وچوں نکلے نے پتہ نہیں کدی اکھ دے وچوں پانی آوے جرا مولوی چیک کرنا آیا ادھر میری کوئی گل نہیں جرا درد لے کے گل سنی یہ خطابت دا جملہ نہیں یہ اندر دا درد جڑا بار پہ آوندا ہے علی اکبر خیمے دے وچوں نکلے نے قبلہ کاری ناظم نوری صاحب انج کر کے علی اکبر دی نے آواز ماری میں پترا علی اکبر ذرا جلدی آوی میں مینوں پتہ ہے تو مڑ واپس نہیں ہونا یا جا آخری ویلے اپنی ماں دے سینے لگ جاؤ میں پترا جاندی وری مینوں ماں کہہ جا اوے ماواں دے دل نرم غلامو اوے کدے نہ سین جدائی او پترا دے لکھ عیب چھپاون اوے کدے نہ کرن برائی اللہ اکبر آئیے حضرات علی اکبر کربلا دے میدان چگے نے میں بالکل آخری گلاں کر رہا ہوں میں تکے دے نال سودا نہیں ویچنا جنی دیر ویچنا تواڈی طبیعت ہوئی تے گل کراں گا آئیے حضرات میں صدقے جاواں آخری گلاں کر رہا ہوں تھوڑی دیر گزری ہے اوے سرجال والیو علی اکبر واپس آ گئے نے ہاتھ جوڑ کے کہندے نے بابا اج ایک گھٹ پانی دا مل جائے یزیدی بچن کوئی نہیں لگا آج یزیدی بچن نہیں لگا او علی دا شیر بولے آئے او علی دا پترا بولے آئے او علی اکبر کہندے نے بابا آج ایک گھٹ پانی دا دے لے آکھیا وے پترا میں منگن والیاں دا دوترا نہیں میرے نانے نے مینوں منگن دی چاچ نہیں دسی میں تے حسین ونڈن والیاں دا دوترا میں کیویں منگ لواں میں حسین پانی نہیں منگ سکدا آ جا پترا جس زبان نے نانے دی زبان چوسی ہے آئے جس زبان نے نانے دی زبان چوسی ہے آجا میری زبان چوس لے کچھ حوصلہ مل جائے گا وہ میں صدقے جاواں علی اکبر ڈگ پینے اس زمین تے ڈگے نے انا للہ و انا الیہ راجعون تھوڑی دیر گزری ہے علی اکبر دی آواز آئی ہے میرے ابو جی دوڑے آ جائے ذرا علی اکبر نو سینے لایا جائے وہ میرے حسین نے کن تے ہاتھ رکھے آوے
आखिया वे पुत्रा मेरे को जवान पुत्र दी लाश नहीं वेखी जानी। वे अली अकबर मेरा लक तोड़ गया है, वे अली अकबर मेरे खैमे दा बादशाह है। आखिया बाबा मैनू पता नहीं जिंदगी वफा करे या ना करे, आखिरी तमन्ना मेरी ये है जिहड़ी मेरी भैन सुगरा मदीने दे विच रोंदी मैनू बड़ी गिदी पई है। हे बाबा मेरी बाजी नू आखी अली अकबर नहीं आ सकिया, अली अकबर वादा नहीं कर सकिया। जिहड़ी मदीने दे विच रोज ही कहंदी है ना अकबर आया ते ना कासिम आया ते ना आई भैन सकीना। मुड़िया भी मेरे बाबल जाया मैनू सुंजा लगदा ही मदीना ते सब परदेसी वतनी आए, सब परदेसी वतनी आए, वही सब परदेसी वतनी आए। वे तुम्हें अकबर मोड़ मुहारा वादा करके मेरी अमड़ी जाया, मेरी लैन न आयो सारा। अज भी लोगों दियां भैणा जदों वीर बूहे ते जांदे ने, जदों वीर ईदा लैके जांदे ने, जदों वीर अपनियां भैणां नूं ईदा देंदे ने, मैं अपनी कन्नी सुनिया वे, मैं अपनी अखी वेखिया है। अज भी भैणां कहंदियां ने वे वीरा मैनू ईद ते देना है, पर जदों मेरी सस बह जाए, जदों मेरा सोहरा मौजूद होवे, जदों सारा टब्बर मौजूद होवे, मैनू सारे दे सामने ईद देवी। मैं क्या इहदी की वजह है? कहंदी है मुजद्दिदी लोकां नूं पता चल जाए जदों सारे दे सामने मेरा वीर मैनू ईद देवेगा, लोकां नूं पता चल जाएगा भैणां दे भरा ईद देण आए ने। वाह सुगरा मदीने विच रो रो के कहंदी है टुर गए ने दिलदार दिलां दे ते बुत नूं चुक बहारा। उजड़ी बस्ती नजरी आवे वही खंड दिती जद यारा। अल्लाहु अकबर। हजरत इमाम अली अकबर जामे शहादत नोश फरमाया, मेरे हुसैन लजपाल में दुनिया तो चले गए। आखिरी वक़्त सर सजदे दे अंदर है, लेकिन नमाज कज़ा नहीं हुई। नन्नी जी सकीना हजरत ज़ैनब फरमांदी ने चन्न दी चाननी है, रात है चन्न दी चाननी है। आवाज़ आई इन्हों कैदी बना लो। 10वीं मुहर्रम हुसैन दी शहादत तो बाद आवाज़ आई इन्हों कैदी बना लो। मैं नक्शा बयान कर रहा, नक्शा सारा नक्शा बयान कर रहा, लम्ही तफसील अंदर नहीं जाता, आखिरी जुमले दे रहे हैं। नक्शा ये है हजरत सकीना सलामुल्लाह अलैहा आप फरमांदी ने फूफी जान इन्होंने आखो सानू कैदी ते बनाना जे, पर जांदी वारी सानू अबू दी लाश तो लैके जाया जे। जांदी वारी असी अपना बाबा देख लईए, करबला दा बीमार वक़्त दा वली ते दरवेश हजरत इमाम ज़ैनुल आबिदीन रज़ी अल्लाह तआला अन्हु हत्थां दे विच हथकड़ियां ने, पैड़ां दे विच बेड़ियां ने। शायद कि तेरे दिल में उतर जाए मेरी बात, कि दिल दे विच दिल नरम हो जाए, अख दे विचों पानी आ जाए, इस महफल में कबूलियत दी मोहर लग जाए। अल्लाह ताला तुहाडी मेहनत कबूल फरमाए। इमाम ज़ैनुल आबिदीन हत्थां दे विच हथकड़ियां, पैड़ां दे विच बेड़ियां ने। इंज करके ठोकर लगी, जमीन ते डिगे ने। एक बाबा आया, उन्हें आख्या ओ शेरां दा पुत्तर है, हौसला कर, तू कल्ला कैदी नहीं होया, तेरे नाल यूसुफ भी कैदी होया सी। तू कल्ला कैदी नहीं होया, तेरे नाल जनाबे यूसुफ भी कैदी होए सन। उलमा कोल दुआ लै रहे हैं, एक तालब इलम समझ के गल सुन के दुआ दे दिया जे। ये तुसी बैठे हो तो मेरा कद उच्चा है, तुसी तशरीफ फरमाओ तो मैं गल कर रहा। तवज्जो जरा मेरे नाल मेरे वाल रखिया जे। इमाम ज़ैनुल आबिदीन ने इंज करके बाबे वाल वेख्या, ओ बाबा की आख्या यूसुफ भी कैदी होया सी ते मैं भी कैदी होया? हाँ हाँ। उन्हें आख्या हाँ यूसुफ भी कैदी होया सी ते तू भी कैदी होया से। आप फरमाने ने ओ कैद यूसुफ ते कैद आपद विच।
حضرت امام زین العابدین آپ کا لقب عابد، علماء تشریف فرمان ہے، دعا لے رہے ہیں حضرت صاحب پڑھے لکھے لوگ نے. عابد حضرت امام حسین العابدین دا ایک لقب عابد، عابد نہیں. کئی بندے آندے نے عابد، عابد اس میں مفعول دا سیغہ ہے، عابد اس میں فاعل دا سیغہ ہے. جی جی عابد اس میں فائل ہے. تانوں نہیں پتہ لگا میں کی آکھیا، تسی سنو بس. جنہوں نے میں سنایا ہے دعا لین واسطے، اپنی خطابت جوہر وکھان واسطے نہیں، خطابت منوانا مقصود نہیں، سبق سنانا مقصود ہے. سنیے ذرا توجہ دے نال. قید یوسف تے قید عابد وچ ہن نے فرق ہزار، او کلا یوسف او قیدی ہویا تے میرے نال نے پردے یوسف تے قید عابد وچ چوئی صاحب ہین نے فرق ہزاراں، او کلا یوسف قیدی ہویا میرے نال نے پردے داراں. اے گل سنیا جے، ادھر میرے والے ویکھیا جے. آپ فرماندے نے 40 سالی، کتنے 40 سالی یوسف ملے او 40 سالی یوسف ملے کوئی اپنے پیر تے پایا، پر میرا بابا کوئی عمرہ ساری دے گیا داغ جدا یا صحیح صاحب نے انعام فرمایا عنایت. اور یاد رکھیے جدو وڈے انعام دیندے نے چھوٹیاں دے قد وڈے ہوندے نے. سبحان اللہ تسی ہولی آکھو تانوں نظر نہ لگ جائے کتے. ایک واری تے کہہ چھڑو رل کے سبحان اللہ. اچھا تسی بڑا غور کیتا ہونا ہے، ایک واری اگلے بول دے نے ایک واری پچھلے بول دے مستانہ صاحب. اور میں خوش ہویا ہاں کہ تسی انہاں دا ساہ کڈاندے ہو تے تہاڈا کڈاندے ہو. میں خوشی ہے مینوں او تہاڈا کڈاندے نے تے تسی انہاں دا کڈاندے ہو. تے دوجی مینوں اے پریشانی ہے وے تڑا نہیں بنانا چاہیے تے مسجد دے وچ سارے رل کے آکھنا میں تاں لڑان نہیں آیا، میں تہاڈی صلح کران آیا. اگے بھی تسی ناراض نہیں ہونے، صلح ہی ہو. ایک دفعہ ایمانداری نال ہاتھ چوک کے ذرا کہہ دو سبحان اللہ. او 40 سالی قید یوسف تے قید عابد وچ ہن نے فرق ہزار. او کری نواز صاحب او کلا یوسف او قیدی ہویا کہ میرے نال نے پردے داراں. پر 40 سالی او 40 سالی او یوسف ملے کوئی اپنے پیر تے پایا، پر میرا بابا کوئی عمرہ ساری